جی مرزا صاحب، تسیں بھائی جے وڈے۔ ہاں جی۔ تے میں کچھ نا بہت تھوڑا جیہا ڈسٹرب زندگی نوں کر رہیا۔ ساری زندگی جنہاں واسطے میں گزاری اے محنت کر کے، اوہ بچے جوان ہو گئے نیں۔ تے تہانوں پتہ اے کہ جیہڑے بچے ہوندے نیں، ماواں نوں زیادہ ریفر کردے نیں کہ بئی ماں نے پیو کولوں ای پیسے لے کے تے اوہناں نوں دسدی اے کہ تیرے پیو نوں تاں ساری عمر عقل ای نہیں آئی، ایہہ پیسے میں دے رہی آں، حالانکہ دیندا پیو ای اے۔ بالکل۔ تے یار، ہفتہ ہفتہ بچے وی متھے نہیں لگدے۔ اوہ جیہڑی میری بیگم اے نا، اوہ وی مینوں کوئی نا ٹائم نہیں دے رہی۔ کشا جی، مطلب بھابی خیال نہیں کردی تہاڈا؟ اوہ نہیں یار، خیال کردی ہوندی تے فیر میں تینوں کیوں کہندا؟ تے ایہدا مطلب اے تہاڈے بارے کوئی سوچنا پئے گا۔ یار، جدوں پیسہ بہت آ جائے نا، تے بڑھیاں بندیاں نوں اپنی ضرورت سمجھدیاں، اوہ اوہناں نال پیار محبت اوہ بھل ای جاندیاں، کیونکہ اوہ بچے جوان ہو گئے نیں۔ بچے جیہڑے نیں، اوہ ماں نوں بہتا ریفر کردے نیں۔ اوہ بچے وی کہندے نیں کہ پیو، اوہ اچھا، ماواں ہمیشہ ایہی کہندیاں، "تیرے پیو نوں ساری عمر عقل ای نہیں آئی۔ اوہ تیرے پیو نے ٹک کے کم کیتا ہوندا تے اج DHA چ کوٹھی ہوندی۔" اوہ یار، جنا کم میں کیتا اے، اپنے بچیاں نوں پڑھایا اے۔ جی جی۔ 14، 14، 16، 16 جماعتاں پڑھائیاں۔ یار، جے اگر میں اوہناں نوں مرزا جی نہ دیندا تے اج میں DHA چ کوٹھی پائی ہونی سی؟ ظاہر اے فیر اخراجات وی تے ہوندے نیں نا بندے دے، اولاد دے، بیوی دے، آئے گئے مہمان دے، ہیں جی، کوئی مطلب آؤن جان، کرایہ بھاڑا سارا، باقی اللہ دیاں رحمتاں نیں۔ تے اج جے نہ یار، پریشان نہ ہو۔ نہیں، نہیں، کوئی ایسی گل نہیں شاہ جی، میں کراں گا۔ میں جیونا جو ہاں، میں تہاڈا بھرا واں۔ یقین کرو، میں تہاڈا بھرا واں، بھرا واں میں تہاڈا۔ اج اوہ کہن کہ ایہنے کچھ وی نہیں کیتا۔ نہ شاہ جی، شاہ جی نہ کرو ساڈا۔ یار، میں زندگی چ کچھ وی نہیں کیتا۔ نہ شاہ جی، کیوں نہیں کیتا؟ سارا کچھ تے تسیں کیتا اے، سارا کچھ تہاڈا ای اے۔ اج جے دنیا دے اتے اوہ آ گئے نیں، تسیں پریشان دنیا تے جے ناں بنا بیٹھے نیں، تے اج پیو کچھ وی نہیں۔ نہیں، کیوں نہیں پیو کچھ ہیگا؟ جیہڑا پیو نوں کچھ نہیں سمجھدے، اوہ آپ کچھ نہیں فیر۔ اوہ کہندے نیں ماں دی شان، اسیں کہندے باپ دی وی شان اے۔ ماں مر جے گزارا ہو جاندا اے، باپ مرے تے گزارا نہیں ہوندا شاہ جی۔ یار۔ تسیں پریشان نہ ہووو۔ نہ شاہ جی، تسیں پریشان نہ ہووو، میں تہاڈا بھرا واں۔ تسیں جو کہوو گے میں تہاڈا کراں گا۔ یار، لوکی کیوں کہندے نیں کہ یار ایہنے کچھ نہیں کیتا؟ اوہ میں نہ کیتا ہوندا تے اج ایہہ دنیا دے اتے کیویں ناں بناؤندے؟ بہت مشکل سی، بہت مشکل۔ میں ایہناں نوں کم تے نہیں لایا، میں ایہناں نوں ہوٹلاں تے نہیں لایا۔ نہیں۔ میں اپنی جان تے برداشت کر کے ایہناں نوں پڑھایا، لکھایا۔ اعلیٰ تعلیم۔ اج اوہ کہندے نیں کہ ساڈے پیو نے کچھ نہیں کیتا۔ نہیں، نہیں، ایہہ اوہناں دی کم عقلی اے۔ اور اللہ تعالیٰ اوہناں نوں عقل دیوے۔ میں تہاڈے نال ہاں، جیویں کہو گے میں اوس طرح کر لینا۔ تہاڈی خوشی واسطے مینوں جو وی کرنا پیا نا، میں ہر جیہڑا نا محنت تہاڈے واسطے کراں گا۔ صرف اینا کم یار، میں وی اوہناں نوں دساں کہ جے اوہ تہاڈے لئی قربانیاں دے سکدا اے، تے اوہنوں وی جین دا حق اے۔ ہاں، بالکل۔ تے یار، شریعت وی کہندی اے، قانون وی کہندا۔ تے کوئی ایسی میری بیوی ہووے جیہڑی مینوں وی پچھے۔ کہندے بیوی، اوہنے ساری زندگی مینوں ایہہ نہیں پچھیا کہ خدا دیا بندیا، توں باہروں کیویں کما کے لیایا۔ اوہنے صرف ایہی کہیا، ایہناں دیاں فیساں، ایہہ بل آیا پیا ای، ایہہ آٹا مکا پیا ای۔ یار، میں کی کردا؟ میں آٹا گھیو ای پورا کردا رہیا واں۔ میری تے زندگی ساری انج ای گزر گئی۔ کوئی اپنی زندگی دے وچ، اچھا، مینوں مری دا نہیں سی پتہ۔ پتہ۔ مینوں ہوٹلاں دا نہیں سی پتہ۔ کیوں نہیں؟ یار، میں کدی اوہناں توں بغیر روٹی نہیں کھادی۔ اج اوہ کہندے نیں کہ ایہنے کیتا کی؟ نہیں، اوہ بھلے نیں۔ اللہ اوہناں نوں نیکی دی ہدایت دیوے۔ تے تسیں پریشان نہ ہووو، میں انشاءاللہ جس طرح تسیں کہو گے نا، میں تہاڈی شادی، میں تہاڈے واسطے جے تسیں، کیونکہ ساڈی اوہ بھین اے، جیہڑی تہاڈی پہلی بیگم اے، اللہ اوہنوں زندگی تندرستی دیوے۔ اگر تسیں اپنی خوشی واسطے جو میرے واسطے حکم لاندے ہو، میں حاضر۔ یار، میرے واسطے کوئی ویکھ جیہڑی مینوں وی پچھے رات۔ یار، میں ساری دیہاڑی موبائل ویکھ کے یا لیپ ٹاپ ویکھ کے تے وقت نہیں گزار سکدا۔ اوہ تہانوں پچھے گی۔ میں انسان ہاں۔ نہیں، کیوں نہیں؟ مینوں وی پچھے۔ کہ شاہ جی، تسیں روٹی کھادی کہ نہیں کھادی؟ میں سمجھ گیا شاہ جی، تہاڈی ساری گل میں سمجھ گیا، اور میں انشاءاللہ جو تسیں کہو گے میں اوس طرح ہی کراں گا۔ تہاڈے واسطے اسیں خوبصورت بیوی لبھنے آں، جیہڑی تہاڈی خدمت کرے، تہانوں پچھے وی کدھر ہو، کتھے ہو، کی کھانا ہے، کی پینا ہے۔ تسیں شیو نہیں کیتی، تسیں خوشبو لاؤ، تہاڈی زندگی اچھی خوشگوار بناواں گا میں۔ پر یار، بھائی ایں توں میرا۔ کیوں نہیں؟ ایہہ ویکھ لئیں، کوئی لالچی نہ ہووے۔ میں پہلے ہی بہت دکھاں دا ماریا۔ نہ، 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 لالچی نہیں ہوئے گی، ایہہ نہ سوچنا۔ تسیں فکر نہ کرو، تشریف رکھو۔ میرا اک یار اے، رشتے کراؤندا اے، جانا، تے میں ہنے ہی اوہنوں میں لے کے آنا واں، تے تہاڈا ایہہ تے مسئلہ میں حل کراؤنا، اللہ دے فضل و کرم نال، تسیں پریشان نہ ہووو۔ لو میں گیا تے آیا۔ اوکے۔ 12 نمبر۔ Hello, hello, hello. جانے یار، میں تیرے نال تھوڑا جیہا کم اے مینوں، اک رشتہ کرانا اے، ٹھیک اے؟ کوئی رشتہ تیرے کول موزوں ہے؟ رشتہ؟ رشتے بڑے نیں۔ ہاں، رشتے دی فکر نہ کرو۔ فیس میں اپنے حساب دی لینی اے۔ میں ایدھر آیا ساں نال دی گلی چ، آہو، تے 18 نمبر چ اے۔ تسیں کتھے رہندے او؟ 17 نمبر؟ ہاں، میں آ گیا۔ ہاں، ٹھیک اے۔ توں آ جا، جلدی آ۔ آہو، اوکے۔ آیا اے، آیا اے، آیا اے۔ چلو ویکھ لینے، منڈا ویکھ لینے آں، کیہو جیہا، کیہو جیہا نہیں۔ او میں واں۔ او جانا۔ آہو، بوہا کھول۔ آیا، آیا، میں آ گیا۔ او واہ جی واہ۔ جانا میرا یار آ ہی گیا۔ اوئے اندر لنگھ آ یار، تیرا اپنا ہی گھر جانے۔ منڈا ویکھن آیا ساں میں۔ اوئے آہو تے تینوں منڈا ہی وکھانا، ہور میں تینوں مطلب مکان وکھاؤنا اے؟ اوہو۔ توں کیہڑا اوئے آ جا، توں وی ساری زندگی سدھا ہی رہیا ایں یار۔ توں وی سدھا ہی رہیا ایں، اور رنگ دا کم ہی کر رہیا نا اجے۔ آ جا، بڑا جلیبی ورگا سدھا ایں توں۔ اچھا۔ رنگ دا کم کردا، میرے ہتھ برش پئے۔ آہ۔ تینوں وکھاؤنا منڈا وی۔ پریشان نہ ہویا کر، رشتہ معقول اے نا؟ پیسے چنگے ہون گے، میں دس دیاں۔ کڑی والے کھاندے پیندے نیں نا؟ نہیں، کڑی والے کھاندے پیندے نہیں، ہے اوہ غریب۔ چل میں دس۔ سگھڑ اے نا؟ ہاں۔ منڈے نوں خوش رکھے گی۔ او یار، اندر چل یار۔ یار، وے تے گل وی تے مینوں دسے نا تاں کر کے۔ رشتے دی فکر نہ کرو۔ آ جا، آ جا یار۔ رشتے اپنے کول بہت چنگے چنگے رشتے۔ او نہیں، اوہ مینوں پتہ اے تیرے دسن دی جانیا کیہڑی گل اے۔ ہاں، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ لو شاہ جی، جیہڑا میں تہاڈے نال وعدہ کیتا سی نا، میں اک ہفتے دے اندر اندر سارا کوئی کم مکمل کر دیاں گا۔ تہاڈا ویاہ میں کرنا ہی کرنا اے۔ ٹھیک۔ ایہہ میرا یار نال آیا جانا۔ کی حال آ؟ ایہہ کیہڑی مرض دی دوا اے؟ ہاں، رشتے بڑے جناب، رشتے تے ڈھیر لگے پئے نیں۔ ہاں، آہ ویکھو۔ ایہہ ویکھو کڑی، قصور دی آ اے۔ تے تہانوں پتہ میتھی وی قصور دی اے۔ یار، گل ایہہ وے کہ ایہدے تے نہیں پتہ لگدا، اج کل کڑیاں فلٹر لا لا کے، ہوندی ملوک ورگی اے تے اُتے اوہنے فلٹر لایا ہوندا۔ میرے نال لائے ملاؤ۔ جناب، ملا دینے۔ ہاں۔ میں کدی جھوٹھ نہیں بولیا۔ میرے چہرے دا نور دس رہیا تہانوں۔ نہیں، نہیں، نور تے خیر ایویں تسیں ناں رکھیا، لیکن ایہہ کہ تہانوں لائیو دکھا دینے آں۔ میں کڑی وکھا دینا واں۔ او پپو! کی گل اے؟ بڑی یار اُتے مکان لیا، تسیں پریشان کر دیندے او۔ آ بھائی، بھا جانے۔ ہاں، کی حال آ؟ کی حال اے؟ ٹھیک ٹھاک اے؟ ہاں، شکر، توں سنا۔ ہاں، ٹھیک۔ شکر اللہ دا۔ ہور، نال ہو نہیں؟ ہور بیٹا، کی حال آ؟ ٹھیک آ؟ بیٹھ یار۔ ہاں۔ لو جی، میں آیا ساں، مینوں دس پئی سی رشتے دی۔ اچھا۔ مینوں دسیا تہاڈا بایو ڈاٹا کہ کڑی قصور رہندی اے۔ ہاں۔ کڑی خوبصورت اے۔ ہاں۔ منہ متھے لگدی اے۔ ہاں۔ تے اوہناں کول ماشاءاللہ پیسے دی کمی نہیں۔ چاچا، اوہناں دے کول کوئی گڈی گُڈی ہے، کوئی امیر مور ہے نیں، کوئی نوٹ نوٹ ہے، کوئی شے ہے وے کہ اونج ای مینوں اوہناں نال ویاہن لگے او؟ اوہ سب کچھ اوہناں دے کول اے۔ چنگے بھلے لوک نیں۔ یار، اوہ تے چنگے بھلے، اپنی کمیشن دے وچ میری بھین دی زندگی نہ تباہ کر دئیں۔ ویکھ، تیرا ویاہ کیتا میں۔ میرا اجے ہون والا نہیں سی، توڑ چڑھیا نہیں نا چڑھیا۔ ہاں، نہیں۔ اوہدا چڑھے گا۔ میرا کیوں نہیں چڑھیا؟ میری وی تینوں موت پے گئی سی۔ اوہ تینوں کوئی بیمار شمار ساں، توں مینوں کیتی نہیں میرے نال گل۔ بیمار میں؟ اوئے آہو۔ او نہیں یار، بس، بس۔ چلو۔ مینوں ایہہ گل چھڈ، لیکن جنی دیر میری بھین تے میں منڈا نہیں نا ویکھاں گے، اسیں ہاں نہیں کرنی۔ آؤ میرے نال، تینوں تینوں کجھ چاہیدا اے؟ مینوں تے چاہیدا اے۔ کی؟ یار، مینوں تے بڑا کجھ چاہیدا اے۔ اچھا۔ تینوں پتہ اے، میرے گھر دے حالات ویکھ لے۔ او یار، سارا خرچہ اوہ کرن گے۔ بس ٹھیک اے۔ ایہہ میری ذمہ داری اے ساری، سارا خرچہ ہو گیا۔ کڑیے، ہلکا جیہا میک اپ کر لا، آ چل میرے نال۔ چل۔ آ جا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، جھکن کیوں ڈئے او؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہور جناب، کیسی طبیعت اے؟ آ جاؤ، آ جاؤ، لنگھ آؤ۔ چل پاگلے، تیرے بھرا دی وی زندگی بن جائے گی، بے وقوفے۔ چنگی جگہ تے تیرا ویاہ کران لگے آں۔ لو جی، ایہہ جے منڈا۔ آہ منڈا اے؟ ہاں جی، نو نہیں، ایہہ منڈا اے۔ ہے تے ٹھیک نیں، لگ تے وی رہے نیں۔ ہاں۔ اوہدے تے اپنے جوائی مرن والے ہوئے نیں۔ او بھائی، گل سنو۔ جی، جی۔ ایہہ میرا وڈا بھائی اے۔ اچھا، وڈا بھائی اے۔ ہاں۔ ایہہ منڈا نہیں۔ جی۔ منڈا میں وی نہیں۔ ہاں، ہاں۔ نہیں، نہیں، اسی تے منڈا ای کہنا تہانوں۔ او مرزا صاحب۔ چھڈو تسی اس گل نوں، تسی منڈے ای او۔ ایہہ اک جیہڑا 80 سالاں دا بزرگ ہوندا اے نا، جی، جی۔ اوہ کسے دے گھروں چھوہارا آ جائے، جی۔ تے اوہ کہندے نیں، "ابا، ایہہ چھوہارا کھا لا۔" جی۔ تے اوہ کہندا، "ایہہ کیہڑے گھروں اے؟ ہاں جی۔ کڑی ولوں اے کہ منڈے ولوں اے؟" ایہہ بچی جے جناب۔ ہاں جی، ایہہ میری بھین۔ بچی تے شریف ای لگ رہی اے، تہاڈی بچی؟ جی، ویکھو، جنہاں دا ویاہ کرائی دا، اوہ بچیاں ای ہوندیاں ساڈیاں۔ ہاں جی۔ میری بھین اے جناب، کی ہو گیا اے؟ تے میں کدوں کہنے میری بھین؟ اے بیٹا، ایدھر آ جا۔ ایدھر آ جا۔ ایہہ بچی بہت اچھی اے۔ ہاں۔ اور ایہہ شاہ جی تہاڈے واسطے بہت اچھی رہے گی۔ چلو۔ آ جا، آ جا میرا بیٹا۔ تہانوں کھانا پینا، ہر چیز تہاڈے واسطے تیار ہوئے گی۔ لو جی، گل کرن دا مقصد اے جناب، ایہدا ویاہ پہلے ہویا اے۔ اچھا۔ اک بچہ وی اے۔ اچھا۔ ایہنوں چاہیدی اے عزت۔ اک بچہ وی، اوہ تسی واقعہ اخبار تے وی سنیا ہوئے گا۔ اوہ چائنا دے بندے نیں، ایتھے ویاہ کم کرن آئے نیں تے ویاہ ویوہ کرا کے۔ کئیاں دے بچے ہوئے نیں، کئیاں دے نہیں ہوئے۔ اوہ چلے گئے نیں اپنے ملک۔ تے ایہہ وچاری معصوم، اتوں ایہدا بھرا معصوم۔ تے رشتہ بڑا چنگا جے۔ ہاں جی۔ تہاڈی عزت کرن گے، صرف ایہنوں عزت چاہیدی اے۔ لیکن تسی ایہہ بے فکر ہو جاؤ، بچہ نانکیاں دے کول ای رہے گا۔ ایہہ تے بڑی اچھی گل اے، جے نانکے کول رہوے تے۔ ہاں جی۔ ایس نوں چنگی گل کیہڑی اے؟ ہاں جی۔ اسی بچے نوں وکھرا نہیں کردے، لیکن ایہہ ہے کہ بچہ معصوم اے۔ ہاں، لو جی، تسی بیٹا جی جیہڑی گل کرنی کر لو۔ تے اوہ 20,000 روپیہ۔ اوہ میں کہہ دتا اوہناں نوں۔ اچھا۔ اوہناں نوں میں کہہ دتا، ماڑے لوک نیں، ہاں۔ ایہناں کول سوٹ لین دی وی گنجائش نہیں۔ ہاں۔ سارا خرچہ اوہی چکن گے۔ ہاں، تے میں اک ڈرائیور ہاں۔ ہاں جی۔ گڈی چ روٹی روزی کمانا واں اپنی۔ ہاں۔ تے اجے چپ رہ، کی ہو گیا؟ اے بیٹا، کرو گل۔ اچھا، میں ایہنوں چیک کر سکنا کوئی 10 کو منٹ؟ ایہدا کی مطلب اے؟ چیک کی جیہڑی اے؟ موٹر سائیکل اے، اوہنوں چیک کرنی، یا کار اے، اوہنوں چیک، یا اوہدے پلگ خراب ہو گئے نیں۔ میرا مطلب اے کہ میں اوہدے نال گل بات کر کے، چیک دا مطلب۔ ہاں، گل بات کر لو۔ گل بات تے کرنی ضروری اے۔ تسی کی سمجھیا بھئی چیک کی، میں چنگچی رکشہ چیک کرن چلا، میں ٹرائی لین چلا؟ نہیں سرکار، تسی گل کر لو۔ ہاں، ایہہ گل چیکنگ the مطلب اے تھوڑی۔ کر لو، کر لو۔ ہاں، گل بات۔ بس جانیا، ہاں۔ اوہناں نوں گل کرن دے، آپے ای اوہناں دا میاں بیوی دا مسئلہ اے۔ بھئی ثمینہ، دیکھ لے، مینوں تے پتہ اے کہ بھئی تینوں تھوڑا بہتا تجربہ تے ہونا ای اے ویاہ دا۔ کی مطلب تہاڈی گل دا؟ کیسی گل کر، کوئی تجربہ کی، موٹر سائیکل چلا لیندی یا ادھی قینچی چلا لیندی؟ یعنی کوئی شادی ہوئی اے نا، جنی وی ہوئی اے، اس توں بعد۔ ہاں، شادی ہوئی۔ ایہہ میں گل کر۔ شادی ہوئی اے، میں گھر دے سارے کم کر لینی آں، روٹی پکا لینی آں، گھر سنبھالنا جاندی آں، تہانوں سنبھال لواں گی، ہور تہانوں کی چاہیدا اے؟ اچھا، گل سن، میں تے تیرے نال شادی کرنی اے ایس لئی کہ اسی کلر گھر جا رہے آں، اسی مری جا رہے آں، توں میرے نال بیٹھی سوہنی لگے فرنٹ سیٹ دے اتے۔ تے ایہہ پہلے ویکھ لا کہ میں ای جو کجھ وی ہیگا، ایہہ کل نوں نہ کہیں ایہنوں الاما دئیں یا میرے بھرا نوں الاما دیویں کہ بھئی عامر خان دی فوٹو وکھا کے تے امریش پوری متھے لا تا اے۔ ایہہ نہ ہووے، توں ویکھ لے جو کجھ وی ہے۔ ہاں، توں اپنے مونہوں دس کہ تینوں ایہہ بندہ قبول؟ ہاں جی، ہاں، مجھے رشتہ قبول ہے۔ قبول ہے، مبارک ہووے جی، مبارک ہووے۔ مبارک ہووے تہانوں شاہ جی، مبارکاں۔ ہاں، تے دوجی گل ایہہ، جی۔ اوہ جیہڑا بچہ اے نا، ہاں۔ اوہ میں رکھ لاں گا، اوہدا تسی نا خرچہ مینوں دیندے رہنا۔ ٹھیک اے۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، خرچے دی کیہڑی گل اے؟ ہاں۔ ویکھو، اللہ نے تہانوں وی تے دتے نیں، ہیں؟ خرچے دی کیہڑی گل اے؟ بچیاں ورگے بچے نیں، جے کوئی کھا لئے گا تے کیہڑی گل؟ بھا جی، ایہہ جنا چھیتی ہو سکے نا، ایہنوں مکاؤ، کڑی مینوں پسند اے، اوہنے مینوں پسند کر لیا۔ چلو جی، شکر اے۔ چلو مکاؤ وچوں کم نوں، ایویں اینا لما پکان دی کاہدی لوڑ اے؟ لو جی، کم مکیا پیا اے۔ نکاح خواں اپنے گھر دا اے۔ ٹھیک۔ ایہہ اپنا جانے۔ ہاں جی۔ اوہ نکاح خواں نوں فون کر، رشید نکاح خواں، اوہنوں کہہ جلدی آ جا یار، 10 منٹ نہ لاویں۔ ہنے فون کر دیندے آں۔ ہاں رشید، کتھے ایں؟ اچھا، جلدی ایمرجنسی آ جا، نکاح پڑھانا اے۔ او فیس دی فکر نہ کر، 5000 لینا، تینوں 10,000 دوا دیاں گا۔ ہاں، آن والی گل کر۔ ٹھیک اے، آ جا، آ جا، اللہ حافظ۔ لو جی، نکاح خواں وی آ گیا جناب۔ واہ جی واہ۔ ہاں، خوش۔ اچھا، مٹھیائی مٹھوئی منگوا لوو۔ مٹھیائی بہت، ٹوکرے مٹھیائیاں دے، چھوہارے، بد، ساری تیار اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ لو جی، آ ای گئے نیں جی۔ ہاں جی۔ آؤ، آؤ جناب، آؤ۔ جی، نکاح خواں حاضر اے۔ آؤ جی، آؤ جی۔ بیٹھو جی، بیٹھو۔ بیٹھو، بیٹھو، تشریف رکھو۔ اجازت اے؟ ہاں، بہہ جاؤ، بہہ جاؤ۔ جناب، جان کڈھن ڈئے، نکاح پڑھانا اے۔ نکاح پڑھانا اے۔ ہاں جی، بڑے بڑے نکاح پڑھائے نیں۔ جی، جی۔ ایہہ وی نکاح پڑھا دینے آں، کیہڑی گل اے؟ جی۔ ایہہ منڈا کون اے؟ منڈا؟ ہاں، منڈا، ہاں، منڈا جی۔ سامنے بیٹھا جناب۔ ایہناں دا نکاح نہیں ہویا؟ نہیں، نہیں، ہن کروانا اے۔ کی وجہ، ٹوکن شارٹ سن ایہناں دے؟ اوہو جناب، تہاڈی مذاق کرن والی عادت نہ گئی۔ تسی نکاح پڑھانا اے، تسی اپنا کم کرو۔ میریاں تے سنتاں ہلے پرسوں ہون ڈئیاں نیں، توں عقیقہ کدوں کرانا جے؟ ادھر بیٹھو۔ بیٹھو جناب۔ کی گڈی لیٹ سی تہاڈی؟ محترم، تسی ایہناں دا نکاح شروع کرو۔ ہاں۔ تسی ایہناں گلاں نوں چھڈو۔ تے کڑی کیہڑی اے جی؟ ایہہ بچی اے۔ ایہہ بچی اے۔ اوئے، کچی کچی توڑ لیاندی اے۔ اوہ نمبو نیں کچے کچے توڑ لیاندے نیں۔ پھپھو تے نہیں نکل آئی اے؟ کی مسئلہ کی اے؟ نکاح پڑھاؤ، تہانوں کہہ رہے عزت نال۔ کڑی تے بڑی معصوم اے۔ میری بھین اے۔ تیری اوہ بھین؟ اوئے۔ بھین اے تیری؟ بھین اے میری۔ ایہہ یار اوہناں دی بھین اے، تسی کس طرح جی، ایتھے فیس ای لینی، کرا دینے نکاح۔ ٹھیک اے۔ ہاں، بس شروع کرو۔ نکاح پڑھاؤ تسی۔ نکاح پڑھا دینے، بڑے بڑے نکاح پڑھائے نیں۔ ایہہ خوشی دا موقع اے۔ ہاں جی۔ بسم اللہ کریے۔ ہاں جی، ہاں۔ آ جاؤ مولوی صاحب۔ آؤ جی، بسم اللہ، آ جاؤ۔ بچی کول آن دیو ذرا۔ ہاں، آؤ، آؤ۔ اے بیٹا جی، ایہہ چاکلیٹ دا ڈبہ تہانوں پسند اے؟ اچھا، کی کرن ڈئے او؟ میری بھین نوں چھوٹے ہوندے چاکلیٹ بڑی پسند سی۔ ہاں جی، ہاں۔ آہ ویکھ لو، دند سارے بھورے نیں چاکلیٹ دی وجہ نال ای۔ یعنی کہ ایہناں نوں رس گلے وی پسند ہون گے۔ او تسی نکاح شروع کرو جناب۔ نکاح پڑھاؤ۔ رضیہ۔ شاہ جی، تسی ذرا سائیڈ تے ہو کے میری گل تاں سنیو۔ اوہو بیٹا جی، پہلے نکاح کرا لو، فیر گل وی سنا دینا شاہ جی نوں۔ مولوی صاحب، اوہدا رائٹ اے۔ اوہدی گل پہلے سن لئیے، نکاح ہو جائے گا، کوئی ایسی گل نہیں۔ شاہ جی، مڑ کے ساری زندگی گلاں ای سننیاں۔ نہیں، ویاہ توں پہلے اوہدی خرے کوئی مجبوری ہووے۔ اوہو، ایہہ کم ضروری اے۔ ضروری نہیں، آؤ جی۔ آ جاؤ، آ جاؤ۔ اوہو۔ جاؤ جی بیٹا جی۔ میں لیٹ ہو جانا، کی کر رہے؟ آؤ جی، آؤ۔ نہیں، نہیں، سن لو، سن لین دیو۔ آؤ جی بیٹا جی۔ آؤ، گل ضروری اے۔ ہاں جی میری جان، کی گل کرنی سی؟ کرو، کھل کے کرو تے کوئی دل چ نہیں۔ جی۔ میں ویاہ تے کرنا ای کرنا اے۔ میری بھرجائی اے، مینوں بہت تنگ کردی اے۔ گھر بھرا اے، اوہنے وی تے کرانا ای تے میں وی تے کرنا ای کرنا اے ویاہ۔ تہاڈی مہربانی ہوئے گی، میرا بچہ میرے توں دور نہ کرو۔ میرا بھرا وی من گیا تے میری ماں وی من گئی اے، پر میں نہیں چاہندی کہ میرا بچہ میرے توں دور ہووے۔ میں تہاڈے اگے ہتھ جوڑنی آں، تہاڈی میں مہربانی کرنی آں۔ ہتھ نہ جوڑ، میں وی انسان آں۔ تے میں تے کدی بلی دے بچے نوں اوہدی ماں توں دور نہیں ہوندا ویکھ سکدا۔ تے تیرا بچہ جیہڑا نا، اوہ میں قبول کرنا، اوہنوں میں پڑھاواں گا، لکھاواں گا، اوہنوں اچھا افسر بناواں گا، تاکہ اوہ تیرا جیہڑا اے نا سہارا بنے۔ تے توں ایس گل توں پریشان نہ ہو، میں تیرے بچے نوں وی اپنا ناں دیاں گا اور اوہنوں اچھے سکول چ پڑھاواں گا، ٹھیک اے؟ تے آ جا میرے نال۔ جی شاہ جی، اجازت اے، نکاح کرائیے؟ مولوی صاحب، اک ایہناں دا بچہ اے 4 سال دا۔ جی ماشاءاللہ۔ اوہ وی وچ لکھنا۔ ہیں؟ تسی ایہہ کی کہہ رہے او شاہ جی؟ یار بھائی جان، میں کسے ماں کولوں اوہدے جگر دا ٹکڑا علیحدہ کرن دے حق چ نہیں۔ جی۔ اگر اوہ بچہ جیہڑا اپنی ماں کول رہے گا، میں ظالم نہیں، میں انسان ہاں، میں وی درد دل رکھنا۔ تے میں اوہنوں کہیا کہ اوہ بچہ وی مولوی صاحب مینوں لکھ کے دیو، تاکہ کل نوں کوئی کلیم نہ کرے۔ میں اوہنوں پڑھاواں گا، لکھاواں گا، اچھا شہری بناواں۔ ایہہ کی مطلب اے کہ بچے دی ذمہ داری میں چک رہیا؟ او بھائی، ماں توں علاوہ کوئی نہیں بچے دی ذمہ واری چک سکدا، اوہ ماں دے نال جائے گا۔ بہت اچھے، بہت اچھی گل کیتی۔ تینوں کی تکلیف اے؟ تینوں کی تکلیف اے؟ جدوں راضی نیں تے بس ٹھیک اے۔ او یار، میری دیہاڑی مر جانی اے تینوں۔ او میری تے نہ مار، نکاح تے مینوں کرن دے۔ بسم اللہ کرو۔ کرو جی۔ میں تے فیس لینی اے۔ لو جی، رضیہ سلطانہ بنت سہیل پٹاخہ، طاہر حسین شاہ ابن مقبول حسین شاہ، 50,000 حق مہر، نال اک بچہ۔ تہانوں قبول اے؟ تہانوں قبول اے شاہ جی؟ قبول اے جی۔ بیٹا جی، تہانوں قبول اے؟ ہاں جی، مینوں قبول اے نکاح۔ مبارک ہووے جی، سب نوں مبارک۔ دعا کر لو، دعا کر لو۔ مبارک ہووے جناب، بہت بہت مبارک۔ دعا کر لو۔ چلو دعا ای دعا اے یار، چلو نکلو باہر۔ شاہ جی، میری اک نصیحت یاد رکھنا، سہاگ رات والے دن اپنے بیڈ دے کول اک چمچ ضرور رکھنا۔ میرے کول پنج ست چمچے ہیگے نیں، توں اک چمچے دی گل۔ اوہ ایس واسطے کہ تہانوں دندل وی پے سکدی۔ کوئی گل نئیں۔ تسی گھبراؤ نہ، اوہ وی چمچ رکھن گے، تسی وی، بلکہ چمچ نئیں، ہتھ تے زہر دا پھکا مار کے نا کھا لینا۔ او میں تے کہنا واں اک پنج گازا لٹھا منگوا کے پہلے ای رکھ لوو۔ ہاں، چلو جی، آؤ جی۔ چلو، چلو۔ نکلو، ہن سانوں موقع دیو، چلو۔ شاہ جی، یہ کون ہے؟ ایہہ میری نویں بیوی اے، ایہہ میں شادی کیتی اے ایہدے نال۔ بھائین، ایہہ تسی کی کیتا؟ تسی مینوں ہتھیں ویاہ کے لیائے سو تے تسی خود ای ایہناں دی شادی کر دتی اے۔ میں سنیا سی توں کہیا سی کہ بھئی ایہہ توں پیو دا ایں، توں کر کے وکھا۔ تے آہ ہویا پیا ای۔ ایدھر آ نی ببئی گھٹنی اے، توں میرے بندے تے ڈاکا پانا اے۔ چل نکل ایتھوں۔ ویرا۔ چل نکل۔ آہ کی گل اے؟ کی گل اے؟ میری گل سن۔ او میں کیتا کی اے؟ او ہویا کی اے؟ میں کی کیتا؟ آپ بھی بیچ میں، آپ بھی نکلو۔ او گل تے سن لا۔ او بی بی دا، او بی بی دا۔ اوہو، وی کی ہویا؟ گل کی ہوئی آ؟ نو، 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 نو۔ میں تے نئیں کرایا۔ اوہ تے ایہنے۔